بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ 8 نومبر، پاکستان دے وچ جمعے دی شام تے اج دے پنجابی وی لاگ چ سجناں، متراں، بھیناں، بھراواں، ماواں تے بزرگاں نوں جی آیاں نوں۔ اج دی سب توں پہلی خبر جس تے چانن پاؤنا ہے، اوہ پریزیڈنٹ ٹرمپ دے اعلان نیں۔ پریزیڈنٹ ٹرمپ نے کوئی 10 وڈے اعلان کیتے نیں اور انہاں دے وچوں جیہڑا سب توں تگڑا اعلان انہاں کیتا ہے، اوہ تے ایہہ کیتا ہے کہ ایسے تمام فوجی جرنیل جنہاں نے انہاں واسطے مصیبتاں بنائیاں، سپیشلی افغانستان دے وچ جس ویلے جنگ بند ہوئی تے اوتھوں انہاں اپنی فوج کڈھن دا فیصلہ کیتا سی۔ چیتے کرو کہ ایہہ جیہڑی اک تے ڈیموکریٹ پارٹی ہے تے اک ریپبلکن ہے۔ ٹرمپ صاحب جیہڑے نیں، اوہ ریپبلکن پارٹی والے پاسوں جت کے آئے نیں۔ اوباما وی ڈیموکریٹ پارٹی دا سی تے اس توں بعد بائیڈن صاحب وی ڈیموکریٹ پارٹی دے سن۔ ایہہ جنگ اوتھے لمی کرنا چاہندے سن تے ٹرمپ صاحب نے آکھیا کہ ایہی طریقہ ہے اوتھے جنگ مکان دا کہ اوتھے طالبان دے نال گپ شپ کرو، انہاں دے نال نیگوشیئیٹ کرو اور طالبان نوں واپس حکومت دیو اور اوتھوں اپنی فوج کڈھ لو۔ اچھا، ایہہ ڈیموکریٹ اس گل نوں مندے نہیں سی۔ اوہ آہندے سن کہ ایہہ تے ساڈی ہار ہے، اگر ایہہ کم کر لیا تے امریکہ دی بڑی سبکی ہے۔ اور اسے چکر چ اوتھے اپنے بندے وی مروائی جاندے سن تے اوہ جیہڑا رولا سی، اوہ لما ہوئی جاندا سی۔ اگر غور نال سوچو تے سابقہ وزیر اعظم عمران خان صاحب وی بار بار پوری دنیا نوں ایہی گل دسدے سن۔ اوہ وی ہر واری اکو ہی گل کردے سن کہ جنگ دے وچ اس چیز دا کوئی حل نہیں ہیگا، حل اکو ہی ہے اور اوہ ہیگا کہ امن، کہ گل بات کرو، طالبان ہون یا جیہڑے وی ہون، انہاں دے نال نیگوشیئیٹ کرو تے اوتھوں اپنی فوج کڈھو تاکہ تہاڈے بندے گھٹ توں گھٹ مرن۔ اچھا، پاکستان نوں ایہدے وچ کی انٹرسٹ سی؟ پاکستان نوں ایہدے چ ایہہ انٹرسٹ سی کہ اگر اوتھوں امریکہ دی فوج نکلدی ہے تے جیہڑی لڑائی اوتھے چلن ڈئی اوہ رکدی ہے، اوتھے دہشت گردی دی لہر جیہڑی اوہ ختم ہوندی ہے، تے ظاہر ہے جیہڑی پاکستان دے وچ اس پاسوں ایدھر آ کے بندے حملے کردے نیں، ایدھروں اودھر جا کے، تے اوہ سارا کم مکے گا۔ پاکستان دے اتے جیہڑا عذاب چڑھایا سی امریکہ نے تے دوسرا نال اوہدے لگدیاں یورپ نے، اوہ مکے گا، جان چھٹے گی۔ اس وجہ توں عمران خان صاحب چاہندے سن کہ اوتھے جنگ بند ہووے۔ جدوں ساڈے نال ہمسائے چ جنگ بند ہوئے گی تاں ظاہر ہے اوتھے امن ہوئے گا تے اوہدا سانوں وی فائدہ ہوئے گا۔ عمران خان صاحب دی تے واضح پالیسی ہمیش توں، لیکن چنگا کم ایہہ ہویا کہ اس ویلے جیہڑے امریکی صدر سن ٹرمپ صاحب، انہاں دی پالیسی وی ایہی سی۔ انہاں نے اوتھے نیگوشیئیٹ کیتا طالبان دے نال اور معاہدہ کر لیا کہ اوتھوں اپنی فوج کڈھ لینی۔ لیکن فوج کڈھن توں پہلاں پہلاں طالبان دا جیہڑا ٹرمپ صاحب the time سی صدارت دا، اوہ ختم ہو گیا۔ پچھوں آ گئے بائیڈن صاحب، انہاں نے اس سارے کم نوں، کیونکہ اوہ دلوں پسند ہی نہیں سی کردے، ایسے بھیڑے طریقے نال کیتا، شاید انہاں ٹرمپ نوں برا بناؤن واسطے یا امریکیاں نوں ایہہ وکھاؤن واسطے کہ ٹرمپ کڈا کو بھیڑا بندہ ہے تے اوہنے کڈا بھیڑا ایہہ فیصلہ کیتا ہے۔ انہاں نے اس بھیڑے طریقے دے نال اس سارے کم نوں کیتا کہ امریکی عوام نے وی تھو تھو کیتی، بلکہ پوری دنیا نے تھو تھو کیتی۔ مطلب کہ ارباں ڈالراں دا جیہڑا ہے، بلکہ کھرباں ڈالراں دا جیہڑا اسلحہ سی، ٹینک سن، بکتر بند گڈیاں سن، جہاز سن، پتہ نہیں کیہڑی کیہڑی شے، اوہ اوتھے امریکہ دی فوج دا، نیٹو دی فوج دا سارا ہی اسلحہ چھڈ کے تے اوتھوں بھج گئے۔ اس توں بعد چیتے کرو کہ اوہ طالبان اس اسلحے نوں ورتدے پھردے سن۔ انہاں نوں ایہہ وی نہیں سی پتہ بھئی ایہنوں ورتنا کیویں ہے، لیکن اوہ گڈیاں بھجائی پھردے سن تے انہاں دا میرا مطلب سارا حساب کتاب لاؤن ڈئے سن جیہڑے امریکہ والے چھڈ گئے۔ اوہدی اک وجہ ایہہ وی سی کہ اگر اوہ ایہہ سارا اسلحہ جیہڑا نک سک سی، ایہنوں نال لے کے جاندے واپس، تے اوہ شاید اونے دا اوہ سپیئر پارٹ نہیں سی ہونا، اونے دا اوہ سارا سامان نہیں سی ہونا، جنا اوہنوں واپس امریکہ یا دوجے ملکاں چ کھڑن دے پیسے لگنے سن۔ اچھا، کجھ تے ایہناں نے تباہ کر دتا اوتھے، مطلب کہ نقارہ کر چھڈیا کجھ۔ کجھ اوہ آخر دے اتے ایہناں نوں لگدا سی کہ اجے بڑا سانوں ٹائم لبھ جانا ہے، اسیں اپنی مرضی دے نال جیہڑا ہے اوتھے ختم کراں گے جنگ نوں اور مرضی دے نال نکلاں گے۔ لیکن جدوں ایہناں دا اوہ معاہدے the debt ہوئی سی، ایہناں دے کولوں ٹائم نال اوہ کم پورا نہ ہویا اور اودھروں طالبان نے چڑھائی کر دتی۔ طالبان نال جیہڑا طے ہویا سی ٹائم اور ڈیٹ، اوہ شہر چ آ وڑے، ایہہ اس توں پہلاں نکل نہ سکے۔ تسیں اوہ سارے مناظر ویکھے سن، کیویں لوک جہازاں نال لٹک لٹک کے، اڈدے جہازاں نال لٹک رہے سن تے اوتھوں اتوں ڈگ رہے سن تے لوکی مرے وچارے بڑے سارے۔ اسے طریقے نال ایہناں نوں وی فیر آپو اپنی پے گئی، امریکی فوجیاں نوں اور دوسریاں نوں، تے اوہ بس انج ہی کہو بھئی دوڑ بھج دے وچ ہی اوتھوں علاقہ خالی کیتا تے پچھے سارا اسلحہ چھڈ گئے۔ اوہدے نال جیہڑی جگ ہسائی ہوئی امریکہ دی اور ٹرمپ دی اوہ جیہڑی ڈیل سی، جیہڑی اوہنے نیگوشیئیشن کیتی سی کہ اوتھوں اسیں اپنے فوجی کڈھ لینے نیں، اس ڈیل نوں ایڈا کو بدصورت بنا دتا ایہناں نے۔ اور اوہدے چ ظاہر ہے بائیڈن صاحب تے سن، لیکن اوہدے وچ نال امریکہ دے بڑے سارے جرنیل وی شامل سن۔ ہن ٹرمپ نے دفتر چ آؤندیاں ہی پہلا اعلان اوہناں ایہہ ٹھوکیا کہ ایسے تمام جرنیل، اوہناں لفظ استعمال کیتا گورنمنٹ آفیشلز، ظاہر ہے جنگ دے وچ تے جرنیل ہی شامل سن اوتھوں سامان کڈھن یا فوج کڈھن۔ اوہناں آکھیا بھئی جنے وی جرنیل شامل سن، اوہناں نوں میں آؤندیاں ہی نوکری توں کڈھ دینا اے۔ بلکہ اوہناں نے اوہناں نوں دھمکی ایہہ لائی اے کہ اس توں پہلاں کہ میں کڈھاں، اس گل نوں چھڈ دیو، بلکہ بہتر ایہہ ہے کہ جس ویلے میں آواں دفتر دے وچ تے تسیں پہلاں ہی جیہڑا نا اوہ تہاڈا استعفیٰ جیہڑا اوہ میری میز تے پیا ہونا چاہیدا اے۔ مطلب میرے آؤن توں پہلاں آپ چھڈ کے چلے جاؤ، ورنہ میں کڈھ دینا۔ صرف اینا ہی نہیں، ٹرمپ صاحب نے ہور وی بڑے اعلان کیتے نیں۔ اوہناں ایہہ وی اعلان کیتا ہے کہ جیہڑے الیگل امیگرنٹ نیں، اوہ وی اوتھوں کڈھنے نیں۔ اوہناں نے فیر ایہہ وی اعلان کیتا کہ ایسے تمام جج جیہڑے نیں، اوہناں دا وی میں بندوبست کرنا ہے، جیہڑے جج یا پراسیکیوشن دے ڈپارٹمنٹ، جیہڑے سیاسی مخالفاں دے اتے جعلی جھوٹے کیس بناؤندے نیں۔ ایتھے تسیں اس گل دا خاص دھیان رکھنا کہ ٹرمپ دے اتے وی اوتھوں دی اسٹیبلشمنٹ نے بڑے سارے جھوٹے کیس بنائے۔ اک واری تے ٹرمپ نوں بالکل پھڑکا دتا سی، مطلب کہ ٹرمپ دے اتے الیکشن لڑن چ پابندی لوا دتی سی۔ اک صوبے دی جیہڑی ہائی کورٹ سی، کلوراڈو، صوبہ تے اوتھے نہیں، سٹیٹس نیں، لیکن کلوراڈو سٹیٹ دی جیہڑی ہائی کورٹ سی، میں اوہنوں ہائی کورٹ کہن ڈیا، اوتھے امریکہ چ اوہنوں سپریم کورٹ کہندے نیں۔ سپریم کورٹ دا مطلب وی ایہی ہے بھئی اوس سٹیٹ دی سپریم کورٹ، لیکن اوور آل امریکہ دی سپریم کورٹ دے اوہ تھلے ہوندی ہے، جیہدا مطلب جیویں پاکستان چ صوبے دی ہائی کورٹ ہوندی ہے۔ اوہ سپریم کورٹ نے تے ٹرمپ دے اتے الیکشن لڑن تے ہی پابندی لا چھڈی سی۔ اگر اتوں جیہڑی امریکہ دی سپریم کورٹ ہے، اوہ ٹرمپ دی بچت نہ کردی اور اوہ ٹرمپ دے حق چ فیصلہ نہ دیندی، تے ٹرمپ صاحب تے جیہڑے سن اوہ رگڑے گئے سن۔ اوہ ٹرمپ نوں ایڈوانٹیج ایہہ سی کہ اتے جیہڑی سپریم کورٹ ہے پورے امریکہ دی، اوہدے وچ اوتھے جج جس ویلے رکھے جا رہے سن تے ٹرمپ صدر سی، تے اوہناں دے تسیں ایہہ کہہ لو کہ دو چار ایسے جج جیہڑے اوہناں نال کوئی ہمدردی رکھدے سن یا اوہناں دی پارٹی نال ہمدردی رکھدے سن، اوہ جج سپریم کورٹ دے وچ اپوائنٹ ہو گئے سن۔ اس وجہ توں ٹرمپ دی جان چھٹ گئی تے اتوں جیہڑی امریکہ دی سپریم کورٹ سی، اوہناں نے ٹرمپ نوں بچا لیا۔ اوہدے اتے بین جیہڑا لایا سی کلوراڈو سٹیٹ دی سپریم کورٹ نے، اوہ جیہڑی امریکہ پورے دی سپریم کورٹ سی، اوہناں ہٹا دتا۔ ہن ٹرمپ نے اعلان کیتا بھئی اوہ جیہڑے سارے جھوٹے کیس بنائے سی، اوہناں ساریاں نال وی نبڑنا ہے۔ سب توں اہم اعلان اوہناں نے ایہہ کیتا کہ ایسے تمام انٹیلیجنس ایجنسیاں والے لوک، ہاں جی، ایسے تمام انٹیلیجنس ایجنسیاں والے لوک جنہاں نے اوہدی کیمپین دی جاسوسی کیتی۔ اوتھے وی تہانوں پتہ ہے کہ جیویں ساڈیاں انٹیلیجنس ایجنسیاں نیں نا، اوہ وی ساریاں دے مگر پئیاں رہندیاں نیں، اپنے ملک دے دشمناں دے بجائے اپنے ملک دے لوکاں دے مگر پئیاں رہندیاں نیں۔ ٹرمپ نے وی ایہی گل کیتی کہ جس طرح میرے ملک دیاں انٹیلیجنس ایجنسیاں میرے مگر پئیاں سن اور میری الیکشن کیمپین دے مگر پئیاں سن، ایہہ اوہناں انٹیلیجنس ایجنسیاں دا میں فنڈ وی کٹنا ہے، اوہناں دے اتے جیہڑا اوہ کمیشن وی بناؤنا ہے، اوہناں دا احتساب وی کرنا ہے تے اوہناں نوں سزاواں وی دینیاں تے نوکریاں توں وی کڈھنا جنہاں نے ایہہ سارا کجھ کیتا۔ مطلب جیہڑیاں اوتھوں دیاں انٹیلیجنس ایجنسیاں نیں تے اوتھوں دے جرنیل نیں، اوہناں دے پچھے لاٹھی لے کے ٹرمپ صاحب جیہڑے اوہ چڑھ گئے نیں۔ تے ہور وی اوہناں بڑے اعلان کیتے نیں۔ اوہناں نال آکھیا بھئی جنے تمام بڑے وڈے دفتر فضول دے وچ ہی واشنگٹن ڈی سی چ وڑے نیں، 1 لکھ بندہ اوہناں نے کہیا میں اوتھوں کڈھنا ہے۔ میں اوہناں نوں جیہڑا اوہناں دیاں نوکریاں اوہ چھوٹیاں شہراں تے چھوٹیاں علاقیاں چ گھلنیاں نیں تاکہ باقی ساریاں نوں وی برابر دا موقع ملے۔ فیر ٹیکس دے اتے اوہناں گل کیتی، ہور بڑیاں ساریاں گلاں کیتیاں نیں۔ اچھا، ایہہ تہاڈے نال کسے دن میں تفصیلی گل کراں گا کہ یورپ والے جیہڑے نیں وی ٹرمپ توں بڑے دکھی جے۔ یورپ والے وی آہندے ایہی سن، میری کئیاں نال ملاقات ہوئی سی، یورپی ملکاں دے جیہڑے فارن آفسز نیں یا دوجے نیں، اوہناں نال جنیاں نال میری ملاقات ہوئی سی، اوہ ایہی چاہندے سن تے دعاواں منگ رہے سن بھئی کتے ٹرمپ جت کے نہ آ جائے، کیونکہ اوہناں نوں وی ٹرمپ توں بڑی تکلیف ہے۔ کیونکہ ٹرمپ ایہناں نوں وی سدھا ہوندا ہے۔ اوہ آہندا اگر نیٹو دے وچ تسیں چاہندے ہو کہ امریکہ تہاڈی حفاظت کرے، نیٹو دا وڈا ملک بن کے، وڈا بھرا بن کے، تے فیر خرچہ وی پورا کرو۔ تسیں خرچہ وی نہیں کردے، امریکہ سارا خرچہ کردا ہے تے تسیں آرام دے نال موجاں کردے جے۔ بہرحال، اوہنے فرانس ہووے یا دوجی ہووے، ایہناں ساریاں نوں وی ٹمبا چنگا پھیریا سی۔ اوہدی وجہ توں ایہہ سارے راضی نہیں۔ ہور وی کئی سارے اعلان نیں جیہڑے ٹرمپ نے پہلے 10 اعلاناں چ کیتے نیں، لیکن جیہڑا میجر اعلان سی، اوہ تہاڈے سامنے اسیں رکھ چھڈیا۔ اوہناں آکھیا بھئی اک تے میں بارڈر بند کرنا ہے، باہروں الیگل، اچھا، سانوں ایڈا نقصان کوئی نہیں الیگل دا، کیونکہ پاکستانی الیگل کوئی اپڑدا ہی نہیں امریکہ دے وچ، کوئی اکا دکا شاذ و نادر ہے۔ اوتھے زیادہ ایس ویلے ہندوستان والے اپڑ رہے نیں تے یا زیادہ ایس ویلے میکسیکو وغیرہ والے ہمیشہ توں اپڑدے نیں اوتھے، جیہڑے نال بارڈر دے اتے ملک نیں۔ اس لئی سانوں پاکستان دے طور تے، پاکستانی سوسائٹی دے طور تے، پاکستانی کمیونٹی دے طور تے ساڈے واسطے کوئی ایڈا کوئی خطرناک کم اس لئی نہیں ہیگا کہ ٹرمپ جیہڑا ہے اوہ اگر الیگل لوکاں نوں کڈھدا ہے، ساڈے ملک دے لوک اوتھے الیگل اپڑدے ہی نہیں۔ رہی گل جیہڑے اوہدے بیان ہوندے سن مسلماناں دے خلاف، اوہ ہن تسیں ویکھو گے بھئی گھٹ جان گے۔ اوہدی وجہ ہے کہ ایس واری اوہنے خود وی مسلماناں نوں جیہڑا اوہ ریچ آؤٹ کیتا ہے، سپیشلی مشی گن دے وچ، تے اوہ جتیا ای مسلماناں دی وجہ توں ہے۔ اوتھوں اوہنوں کوئی 80-85 ہزار ووٹ پیا ہے تے جیہدے نال اوہ جتیا، 80-85 ہزار دی لیڈ نال شاید جتیا ہے۔ 1,43,000 ووٹ اوتھے مسلماناں دا سی۔ اوہ اوتھے جیہڑا میئر سی مسلمان، اوہنے وی سپورٹ کیتا ٹرمپ نوں۔ ایس واری ٹرمپ جیہڑا نا اوہ مسلماناں دے خاصا قریب آیا، اس توں پہلے نہیں سی۔ پچھلی واری چ مسلماناں نال اوہدا اٹ کھڑکا ہی سی تے اوہ وی بیان بڑے تتے دیندا سی۔ اس لئی اس پاسے نوں مینوں ہن ٹرمپ صاحب جیہڑے جاندے نظر نہیں آؤندے۔ اچھا جی، ایہہ گل تے ہو گئی، جو کجھ اوتھے ہون ڈیا اوہدے تے اسیں گل کر لئی۔ ہن آؤندے ذرا ساڈے والے پاسے کی ہون ڈیا۔ ایہہ ساڈی مین اخبار جے، سب توں وڈی اردو دی جیہڑی مین اخبار ہے، ایہہ ذرا اس اخبار the head line پڑھو۔ میں تہاڈے نال نال پڑھدا تے تسیں ویکھو اوہدے اتے۔ رنگین مزاج ارب پتی اور پلے بوائے ٹرمپ، تین شادیاں، 25 خواتین دے نال جنسی تعلقات، پہلی بیوی نوں علم نہیں، مہنگی ترین طلاق، دوسری اہلیہ نے افیئر پھڑے جان توں بعد طلاق دے دتی، تیسری اہلیہ ہوندے ہوئے پورن سٹار دے نال تعلقات، پہلی سے تین، دوسری اور تیسری اہلیہ سے ایک ایک اولاد، سابقہ ملکہ حسن، اوہ سیکرٹری رہی ہے ٹرمپ صاحب دی۔ ایہہ جناب پاکستان دی جیہڑی سب توں وڈی اخبار ہے نا، ایہہ اوہدی ہیڈ لائن ہے۔ اوہناں ایہہ نہیں دسیا بھئی ٹرمپ دی جیہڑی ہے اوہ امیگریشن تے پالیسی کی سی، ٹیکس تے پالیسی کی سی، ٹرمپ دی جیہڑی ہے اوہ وارز دے اتے کی پالیسی ہے، ٹرمپ دی جیہڑی ہے اوہ ابارشن دے اتے کی پالیسی ہے، ٹرمپ the health care تے کی پالیسی ہے، ٹرمپ دی امریکہ دے وچ جیہڑی مینوفیکچرنگ ہے یا جیہڑی اینٹی ڈمپنگ ڈیوٹیز چائنا تے لاؤنا چاہندا ہے، ہندوستان تے لاؤنا چاہندا ہے، دوجے ایہو جیہے کم کرنا چاہندا، اوہ کی ہے، ٹرمپ دی نیٹو بارے کی پالیسی ہے، ٹرمپ دی یورپ بارے کی پالیسی ہے، ٹرمپ دی جیہڑی ہے اوہ ڈالرائزیشن جیہڑی پوری دنیا دے وچ اوہدے بارے کی پالیسی ہے، ٹرمپ دی یوکرین تے کی پالیسی ہے، ٹرمپ دی روس دے حساب نال کی پالیسی ہے۔ نہ، ایہدے تے اسیں کوئی گل نہیں کیتی۔ اسیں ساری دی ساری گل کیتی اوہدے افیئر، اوہدیاں بڈھیاں کنیاں سن تے اوہدے نال جناب والا جیہڑا ہے نا اوہ پھڑیا کدوں گیا تے اوہدے ریلیشن شپ جیہڑے پورن سٹار نال کدوں سن تے فلانے نال کدوں سن۔ ایہہ تسیں آپ حساب لا لو۔ ایہہ پاکستان دی سب توں وڈی اخبار جے۔ فیر ساڈا میڈیا آہندا ہے بھئی ساڈی لوکی عزت نہیں کردے، سانوں سیریس نہیں لیندے۔ سانوں سیریس لوو۔ ہن مینوں آپ دسو بھئی جدوں تسیں ایہو جیہیاں سٹوریاں کرنیاں نیں، تسیں ایہو جیہیاں کہانیاں کرنیاں نیں، تے اودوں تہانوں کون سیریس لوے تے کیوں سیریس لوے؟ ایہہ مطلب میں تہاڈے کولوں ہی سوال پچھنا ہے بھئی اک ملک دا صدر جت کے آیا، پہلا دن ہے اوہدا جتن توں بعد، تسیں اوہدی کسے پالیسی تے گل کرو، اوہدی تعلیم تے گل کرو، اوہدی کسے ہور، چلو ایہدے تے وی گل کرو، ایہہ وی اک حصہ ہونا چاہیدا ہے۔ لیکن آیا جنگ اخبار نے کوئی اوہدی پالیسی دے اتے گل کیتی؟ کوئی ایسی چیز چھاپی کہ اوہدی پالیسی کی ہے اور اوہ کی کی کجھ امریکہ دے وچ جیہڑا اوہ کرنا چاہندا ہے؟ نہیں۔ اوہناں نے اگر گل بات کیتی ہے تے اوہ ساری دی ساری جیہڑی ہے اوہ صرف اور صرف ٹرمپ صاحب دی جیہڑی نجی زندگی ہے اوہدے اتے گل کیتی ہے۔ اچھا جی، ہن چلدے آں اگلی خبر والے پاسے۔ اگلی خبر جیہڑی اوہ سہیل وڑائچ صاحب دی۔ اوہناں نے کہیا ہے کہ ہن جیہڑے آرمی چیف صاحب نیں، اوہناں نے ٹمبا چک لینا ہے نون لیگ دے خلاف تے پیپلز پارٹی دے خلاف۔ ہاں جی، اوہناں نے نواں اعلان ایہہ کیتا ہے کہ ایہہ جیہڑے پیپلز پارٹی والے نیں تے نون لیگ والے نیں، ایہناں دے کولوں آرمی چیف نے جیہڑا فائدہ چکنا سی چک لیا، ایہناں کول ایکسٹینشن لینی سی لے لئی، اپنا کم سدھا کر لیا تے ہن اوہناں نے ایہناں دے خلاف ٹمبا چکنا، نویں مہرے لیاؤنے نیں، نویاں پوشاکاں تے نواں کم کرنا۔ ہاں جی، ایہہ میں نہیں آکھن ڈیا، ایہہ آکھن ڈئے نیں سہیل وڑائچ صاحب۔ اوہ آہندے نیں بھئی ایہناں کولوں جو کم چوہدری صاحب نے کڈھنا سی اوہ کڈھ لیا۔ ہن ایہناں دے کولوں زیادہ توں زیادہ ایکسٹینشن لے سکدے، گل ٹھیک ہے ویسے اوہناں دی، زیادہ توں زیادہ ایکسٹینشن لے سکدے سن، اوہ لے لئی ہے تے ہن ایہناں نوں فارغ کرن دا ویلا آ گیا۔ ہن شاید اوہ قومی حکومت بناؤن، نویں چہرے لیاؤن، ایہہ بیوروکریٹ ٹیکنوکریٹ حکومت جیہنوں آہندے نیں، ایہہ اس پاسے والے پاسے ذرا اشارہ کر رہے نیں سہیل وڑائچ صاحب۔ اچھا، ایہدی شک وی پیندی ہے۔ اوہدی وجہ ہے کہ ایس ویلے شہباز شریف، نواز شریف، مریم نواز، سلمان شہباز، حمزہ شہباز، مولانا فضل الرحمان، مطلب کوئی بندہ، بلاول زرداری، آصف زرداری، سارے ملکوں باہر نیں۔ ایہہ سارے اوتھے میٹنگز کرن گے۔ ہن ایتھے ڈردے نیں بھئی کتے وی میٹنگ کیتی تے چوہدری نے سن لینا، اوہنے پرزے لائے ہونے نیں جتھوں لک کے ساڈیاں گلاں سندا ہے۔ تے کتے وی سانوں موقع مل جائے اوتھے بہہ کے اپنیاں میٹنگز کریے تے اوتھے ہن لائحہ عمل بنائیے بھئی سانوں چوہدری نے ورت لیا۔ ورتے اس توں گئے نیں بھئی کرپشن دیاں فائلاں سن، ایہہ انکار کر نہیں سی سکدے۔ اگر ایہہ انکار کردے ورتے جان توں تے اوہناں نے ایہناں نوں نیب اور دوسرے کیساں دے وچ ٹھوک دینا سی۔ اس وجہ توں ایہہ ورتے تے ایہناں وچاریاں نے جانا ہی سی، پھسے سن، پھسے ہوئے ورتے گئے۔ لیکن ہن ایہناں نوں سمجھ نہیں آؤن ڈئی کہ کیہڑے پاسے جائیے، کریے تے کریے کی۔ اچھا جی، ہن جیہڑی اگلی خبر ہے اوہ بڑا اک مصیبت پے گئی ہے۔ مصیبت ایہہ پئی ہے، صدر ٹرمپ نوں بڑی وڈی مصیبت پئی ہے۔ اوہنوں مصیبت ایہہ پئی ہے کہ اوہنوں پوری دنیا نے صدر من لیا ہے۔ غریدہ فاروقی نے اوہنوں صدر منن توں انکار کر دتا ہے۔ آہو، اوہدی وجہ توں امریکہ چ ٹلیاں کھڑک گئیاں نیں۔ ہن سوچو بھئی اگر غریدہ فاروقی ٹرمپ نوں صدر نہیں منے گی تے فیر معاملات کدھر نوں جان گے؟ ٹرمپ وچارا تے ماریا گیا، اوہ تے فیر جی نہیں سکدا۔ تے جناب، ایہہ معاملہ ہویا جے ہن کہ غریدہ فاروقی نے وی ٹرمپ نوں صدر منن توں انکار کر چھڈیا ہے۔ تے اوہ ہن وچارا لوکاں نوں کوئی سفارش ہی کرائے تے میرا خیال چوہدری نظام الدین نال ہی گل کرے۔ مطلب، ایہناں دی سمجھ نہیں آؤندی، یا تے جاہل نیں، یا میرا مطلب ایہناں نوں لگدا ہے کہ لوکاں دے متھے تے چ لکھیا ہے۔ بھئی بی بی، توں ٹرمپ نوں صدر منے نہ منے، ایہدے نال ٹرمپ دی صحت تے کی فرق پیندا، مینوں ایہہ دس۔ مطلب، ٹرمپ امریکہ دا صدر بن گیا، پورے امریکہ نے اوہنوں ووٹ پا دتے، تے توں ہن امریکہ دے صدر نوں صدر منے جتیا ہویا یا نہ منے، اوہدے نال صدر دی صحت تے تے دوسریاں معاملیاں دی صحت دے اتے کی فرق پینا؟ اچھا جی، اگلی خبر جیہڑی تہاڈے سامنے رکھنی اوہ ہے کہ نصرت جاوید صاحب نے اللہ توبہ کیتی ہے۔ اوہناں نے، تہانوں پتہ ہے بھئی اوہ خبر اک دو جھوٹیاں دے بیٹھے سن، یا جھوٹیاں چلو سخت لفظ ہے، ایہہ ایسیاں خبراں دے بیٹھے سن جیہڑیاں بعد دے وچ جھوٹ ثابت ہو گئیاں، اور اوہناں نوں اس گل the what we سی کہ یار میریاں خبراں ایہو جیہیاں آ گئیاں جیہڑیاں بعد وچ جھوٹ ثابت ہو گئیاں۔ اوہناں نوں تکلیف وی سی، غصہ وی سی، اور اوہ خبراں بعد دے وچ غلط ثابت ہو گئیاں۔ اوہدے اتے اوہناں نے بجائے معذرت کرن دی، اوہناں نے جواریاں نوں رگڑ دتا۔ خبر اوہناں دتی سی کہ جی ٹرمپ نے جیہڑا نا ہار جانا تے کاملا ہیرس نے جت جانا۔ تو اس توں بعد اوہ خبر پٹھی ہو گئی۔ نجم سیٹھی صاحب نے وی ایہہ خبر دتی سی۔ اوہناں نے بجائے اس خبر دے اتے منن دی کہ ہاں جی، ایہہ میری خبر غلط سی، اوہناں نے اک ہور توجیہ پیش کر دتی۔ اوہناں کہیا کہ اصل دے وچ امریکی ویب سائٹاں تے جوا بڑا ہویا، 2 ارب ڈالر کہ پتہ نہیں 3 ارب ڈالر دا جوا ہویا، اس جوئے دی وجہ توں ٹرمپ جت گیا۔ ہن اس گل دے اتے لوکاں ہور رگڑا ماریا۔ اوہناں کہیا جی ایہدا مطلب ہے کہ تہانوں پتہ ہی کوئی نہیں کہ حقیقت کی ہے تے دنیا دے وچ معاملات کی چل رہے نیں، تہانوں ایہدا مطلب ہے کوئی پتہ نہیں ہیگا۔ تے اوہناں دی ہور ذرا تھوڑی جیہی گھسائی ہوئی لوکاں دے کولوں۔ جس ویلے اوہناں دی گھسائی ہوئی تے ٹرمپ صاحب نے جیہڑا ہے اپنا، ٹرمپ کہہ تا ہے، ایہہ وی ویسے ساڈے ٹرمپ ہی نیں نصرت جاوید صاحب، اوہناں نے ہن لوکاں کولوں معافی منگی ہے۔ اوہناں آکھیا جی میں معذرت چاہنا، میرے جیہڑے آئیڈیاز غلط ہو گئے نیں۔ اور اوہناں نے ایہدی وجہ ایہہ دسی کہ جدوں میڈیا دے اتے، مین میڈیا تے کنٹرول کرو گے نا، اوہناں چوہدری نظام الدین والے پاسے اشارہ کیتا کہ جدوں میڈیا تے پابندیاں لاؤ گے نا تے فیر سوشل میڈیا اوہدی جگہ لے لے گا۔ ایہہ گل تہاڈی نصرت جاوید صاحب بالکل ٹھیک ہے کہ جدوں چوہدری نظام الدین یا کوئی وی مین میڈیا دا گل گھٹ دے گا تے سبسٹیٹیوٹ میڈیا جنریٹ ہو جائے گا، جیہڑا کہ ہن سوشل میڈیا ہیگا۔ لیکن اک گل تسی ایتھے نہیں کیتی، تسی چوہدری نظام الدین ول تے اشارہ کیتا، تسی اپنی کوتاہی جیہڑی اوہدے والے پاسے گل نہیں کیتی۔ ایتھے ایہہ وی ذہن چ رکھو کہ جدوں مین میڈیا جھوٹ تے طوفان لوکاں نوں دسے گا نا، صرف پابندیاں ہی نہیں، اوہناں نے اپنی اکاؤنٹیبلٹی وی آپ کرنی ہے، اپنا طرز عمل وی ویکھنا اوہناں نے۔ جدوں مین میڈیا اپنا طرز عمل نہیں ویکھے گا نا اور جھوٹ اور طوفان ویچے گا، ون سائیڈڈ سٹوریاں ویچن دی کوشش کرے گا، ٹیبل سٹوریز فائل کرن دی کوشش کرے گا، کسے دی ایما دے اتے سچ نوں جھوٹ تے جھوٹ نوں سچ بنا کے پیش کرے گا، اودوں وی لوک نفرت کرن گے مین میڈیا نال تے سبسٹیٹیوٹ میڈیا والے پاسے چلے جان گے۔ ایہہ صرف پابندیاں دی وجہ توں لوکاں نے مین میڈیا نوں جیہڑا اوہ دیکھنا نہیں چھڈیا، مین میڈیا دیاں کرتوتاں دی وجہ توں وی چھڈیا۔ اس لئی جناب کولوں میری گزارش وی ہے اور امید وی ہے کہ جناب وی ہن مین میڈیا تے بہہ کے تے چنگیاں گلاں کرن گے۔ کہن دا مطلب ایہہ ہے کہ جھوٹ طوفان تھوڑا جیہا گھٹ کرن گے یا جیہڑے بائسڈ انالیسس نیں جناب دے، اوہ گھٹ کرن گے۔ تے جیہڑا جناب نوں غصہ آؤندا بیٹھیاں، اوہ پتہ نہیں کس وجہ توں آؤندا، مینوں ایہہ نہیں پتہ، لیکن جیہڑی کھج چڑھ جاندی ہے جناب نوں، تے فیر غصے دے وچ دور دے دور نکل جاندے ہو تے اوہ صحافت کتے چھڈ دیندے ہو پچھے۔ انج ہی وی جیویں بندہ ستھن لاہ کے تے بھج پئے، ستھن کتے رہ جائے تے بندہ کتے ہووے، تے اوہ جناب جیہڑی صحافت ہے، اوہنوں وی کتے پچھے ہی لاہ کے چھڈ جاندے ہو تے آپ کسے ہور پاسے نوں بھج پیندے ہو۔ تے اس واسطے جیہڑا مین میڈیا ہے، اوہ صرف ایہہ نہیں کہ چوہدری نے اوہنے پابندیاں لائیاں نیں، اس لئی اوہنے اپنی وقعت کھوہ لئی ہے۔ مین میڈیا دی وقعت اس لئی وی گھٹ ہوئی ہے کہ مین میڈیا جھوٹ بہت ویچن ڈیا۔ خبراں ہور وی سن، لیکن اج میں ذرا سفر کر رہیا ساں تہاڈے نال، کیونکہ وعدہ ہے کہ روز تہاڈے سامنے چیز رکھنی ہے کوئی نہ کوئی۔ چھٹی کریے تے برا مندے جے، بل لیٹ وی اج کیتا ہے، ایہدی وی کئی کھچائی ہونی ہے تہاڈے ساریاں ولوں۔ ایس ویلے میں ٹرانزٹ چ ہے، سفر چ ہے، تے ٹرانزٹ چ ہون دی وجہ توں تھوڑی جیہی اگے پچھے، تہانوں پتہ ہے کہ میں ایسی جگہ تے بیٹھا وی لاگ کر رہیا، شور وی ہے تھوڑا جیہا، تے میری معذرت۔ سفر وی کرنا پیندا ہے کیونکہ اوہ وی کم نیں سارے نال نال زندگی دے جیہڑے کرنے نیں، لوکاں نوں ملنا ہے اور کوشش کرنی ہے کہ دنیا پوری دے وچ آواز پہنچائیے جو کجھ ہو رہیا ایس ویلے پاکستان نال تے لوکاں نال۔ اس لئی جے اگر کوئی شور وور آیا تے میری معذرت۔ مینوں ایتھوں اجازت دیو ہن تے رب راکھا۔